حضرات تسی فجر ویلے ہوندے ہو آ کے سجدہ کر دے ہو ظہر تو پہلا پہلا گھر ٹر جاندے ہو ظہر ویلے ہوندے ہو آ کے سجدہ کر دے ہو عصر ویلے ٹر جاندے ہو عصر ویلے ہوندے ہو سجدہ کر دے ہو مغرب تو پہلا پہلا ٹر جاندے ہو حضرات رب دی رضا بن گئی کوئی انج دا بھی ہوئے جڑا سجدہ کرے تے سجدے تو سر نہ چکے واہ کربلا والے حسین واہ کربلا والے حسین میں تیری عظمت تو صدقے جاواں جدو قیامت دا دن ہوئے گا کوئی نماز پڑھدا اٹھے گا کوئی روزے دی حالت وچ اٹھے گا میرے نبی نے فرمایا جڑا بندہ جڑی جڑی حالت وچ مرے گا اسے حالت وچ اٹھے گا او ذکر حسین سنن والے ہو قیامت والے دن سارے قبراں وچ اٹھن گے حسین تیری عظمت تو صدقے جاواں تو سجدے وچ اٹھے تو سجدے وچ اٹھے گا تے پھر کوئی ہاتھ تھلے نہ رہے تے کی کہنے رونق ہے مسجد میں حسین کے صدقے سے رونق ہے مسجد میں حسین کے صدقے سے ہاتھ تھلے نہ رہے رونق ہے مسجد میں حسین کے صدقے سے منبر بھی حسینی ہے آذا بھی حسینی ہے منبر بھی حسینی ہے پٹی صاحب ذرا ہاتھ اٹھایا جائے گا منبر بھی حسینی ہے آذا بھی حسینی ہے رونق ہے مسجد میں حسین کے صدقے سے رونق ہے مسجد میں حسین کے صدقے سے آنکھو یار آنکھو اے حسین ابن علی تیرا زمانہ او جنو جنو یاد ہے او تے بولے گا اے حسین ابن علی اے حسین ابن علی تیرا اب باہر والے بندے ہاتھ بکھاؤ یار تو اچھی بولو اے حسین ابن علی تیرا زمانہ اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے ہاتھ دھلے نہ رہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر ہاتھ چکو یار سارے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا اور پہلا میں شیر کہنا چاہنا ہوں اپنے بزرگاں لی آج جڑے سفید داڑیاں والے نے یہ سمجھ نہ آوے تو ہونے پوچھ لینا ہے یا حسین تیرا کی مقام ہے نسبت تیری قرآن سے علامہ صاحب نسبت تیری قرآن سے ہے نعت کے قرآن تو ہاتھ تھلے نہ رہے چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا چلو اسی نہیں
نہیں بولے تہاڈی موج ہے۔ علامہ صبح صادق پڑھنا سونا قرآن، نوجوانہ دی توجہ بس میں پیغام حسین دینا جنہ ماں علامہ صبح صادق صاحب پڑھنا سونا قرآن، انہاں دا کچھ گرد پڑھے نا قبلہ کو سونا قرآن تے سارا پنڈ راضی ہوندہ ہے، سارا پنڈ راضی ہوندہ ہے بھی ساڑی مسجد چ قرآن پڑھیا جا رہا ہے۔ اوہ اودوں اللہ تے اودا سونا محمد کنہ کا راضی ہویا ہوئے گا جدوں انہاں دے حسین نے نیزے تے چڑھ کے قرآن پڑھیا ہوئے گا۔ تو پھر اگلی لائن میں کہندے وہ حضرت اصغر کا بڑی توجہ بڑی توجہ حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں، چاچا جی باز پٹی صاحب پھر منو کہن دے وہ کی نہر پر عباس کے بازو کٹانا یاد ہے، نہر پر عباس کے بازو کٹانا۔ اور قبلہ پیر تار شاہ جی جڑا بندہ شام دا نہیں بولیا ہوں نہ بولے تو میں ذمہ دار ہوں۔ وہ اکھاں کھول کے ویکھتے صحیح جلیا، پٹی صاحب تانوں صبح کو بندہ لاما نہ دے کہ سمجھ نہیں آئی، آج جڑی میں لین کہن لگا ہوں کی اکھاں کھول کے ویکھتے صحیح جلیا، اے جہان حسین دے نال، سارا جگ قرآن دے نال ہوندے، سارا جگ قرآن دے نال ہوندے، پر قرآن حسین دے نال۔ تے میرے دل دے اندر جو بھی ہے بچو جی میرے دل دے اندر جو بھی ہے ارمان حسین دے نال ہے، کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے نال ہے۔ تے پھر ہاتھ اٹھا کے کی کہنا میں چڑھ کے نیزے پہ تیرا، یا اللہ جی دا ہاتھ اچھاوے نا پیر سید عبداللہ شاہ صاحب دے صدقے انہاں دے بابے حسین دا دیدار ہی ہو جاوے، ہاتھ اٹھا کے کی کہنا میں چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا۔ اور پھر منو ربائی کہا آپ میرے بزرگ راضی ہو گئے نے، میرا سینہ ٹھنڈا ہو گیا۔ تو جو صدقے جاواں حسین دی ذات اتوں، میں صدقے جاواں صدقے جاواں حسین دی ذات اتوں، جن نے سارا ہی کنبہ کوہا دیتا۔ رانا کیل صاحب ایڈی دوروں آئے ہو میں دعا مانگا، صدقے جاواں حسین دی ذات اتوں، جن نے سارا ہی کنبہ کوہا دیتا، خون دے کے اپنے بچیاں دا دین نانے دا سارا بچا دیتا۔ پھر توجہ یار مردہ دل بھی پورا پنڈ گواہ ہوئے مولا حسین دا نام ہوئے نا، ایتھے پتھر نہ ہوئے تے اکھ نام ہو جاندی ہے۔ مردہ دل بھی سارے جاگے اٹھے، ایسا رنگ توحید چڑھا دیتا۔ ہن میں ویکھن لگا میں کڑا کڑا حسینی بیٹھا ہے۔ مردہ دل بھی سارے جاگے اٹھے، ایسا رنگ توحید چڑھا دیتا۔ میں قربان شبیر حسین یوتوں، جنہیں نیزے تے قرآن سنا دیتا۔ تے پھر ہاتھ تھلے نہ روے چڑھ کے نیزے، پائی ذرا بار کیمرہ ماری ذرا ہیں انجھے ہاتھ دکھنے نے میں ہیں کیڑا کیڑا حسینی بیٹھا ہے، سارے حسینی نے۔ چڑھ کے نیزے
پہ تیرا قرآن سنانا یاد ہے، چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد پر نبی احمد مجتبی حبیب کبریا فخر الانبیاء شب اسرا کے دلہا والی کائنات جانے کائنات بلکہ جانے جہانے کائنات جناب حضرت محمد مصطفیٰ، سارے بولو یار صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات بلا تخیر میں گفتگو دا آغاز کر رہے ہیں، سید زادے صدارت بھی فرما رہے ہیں، قیادت بھی فرما رہے ہیں، زیر نگرانی بھی فرما رہے ہیں، اور بٹی برادرانوں میں مبارکباد پیش کرنا کہ ذکر حسین کر رہے ہیں۔ علامہ صبح صادق صاحب، علامہ ریحان صاحب اور رانا صاحب سارے دو توجہ، میں سب نال پہلا میرا دل کر رہا ہے میں قرآن دی جڑی صورت پڑھی ہے نا، آیت پڑھی ہے، او دے ترجمے تو پہلا ایک حدیث سنا دواں۔ آج جڑے میرے بزرگ بیٹھے نے بس انہاں مخاطب ہاں، دیکھو میں ہاتھ اٹھا رہا ہوں کہ بھئی ہاتھ اٹھا کے بولو یا حسین، یا مطلب بڑا کچھ کہہ رہے سی، اچھی پڑھو یہ کرو۔ حضرات دی وجہ کی ہے، اگر صبح تانوں حدیث بھول جاوے تے میں ذمہ دار ہاں، پر بھولنی انہوں نہیں جنہیں ایتھوں سننی ہے، جنہیں ادھروں سن کے ادھروں کٹ دینی ہے انہوں نہیں یاد رہنی، پر جنہیں دل نال سننی نہیں ہے پھر انہوں یاد رہنی۔ حضرات وجہ میرے نبی نے نا اینج حسین پاک سامنے بیٹھے نے، توجہ تے میرے نبی نے اینج ہاتھ چک لے، توجہ جامع ترمذی کہندے نے اللہم انی احبہما، پاجی جا کے بنا ٹائم بڑا تھوڑا ہوئے، میرے آقا کی کہندے نے یا اللہ تو تے ہر ایک دی سننا ہے، ہر ایک نو ویکھنا ہے، سمیع ہے، بصیری ہیں، پر آج اپنے نبی دی سن لے اللہم انی احبہما، یا اللہ سن لے میں حسین نال محبت کرنا وا۔ اور جس نبی دا کلمہ پڑھیا یارو سونا کہہ رہا ہے اللہم انی احبہما، یا اللہ میں حسین نال محبت کرنا وا، تے اگے کی کہندے نے فاحبہما، بھائی جا کے بہنا میں نے ترنم بڑی ہوندی، شعر بھی بڑے ہوندے نے، میں جنہ کو گل سنا کے جائیے۔ علامہ صبح صادق صاحب لاما نہ دینے کا کی تے پڑھیا ہے، میرے آقا کی کہندے نے یا اللہ میں حسین نال محبت کرنا وا، فاحبہما، یا اللہ تو بھی میرے حسین نال محبت فرما۔ اوے نعرے مارن والے ہو تانوں مبارک ہوئے، اب میرے نبی تانوں بھلے نہیں تے کی کہندے نے یا اللہ میں بھی پیار کرنا وا، میں بھی محبت کرنا وا حسین نال، تو بھی حسین نال محبت فرما۔ وَأَحِبَّا مَن يُحِبُّهُمَا، یا اللہ جڑا قیامت تک میرے حسین نال محبت کرے گا تو او دے نال بھی محبت فرما۔ آج میں کہوں گا میرے مگر میری ماں دی دعا، میرے مگر میرے باپ دی دعا، میرے مگر میرے مرشد دی دعا، میرے مگر میرے یاراں دی دعا، او ذکر حسین کرنے والے ہو او تانوں مبارک ہوئے۔ اے ذکر حسین تسی اپنے مرشد دے کہن تے ایویں نہیں کر دے پے، مگر مدینے والے محمد دی دعا ہوئے ہیں۔ بلکہ میرا دل کر رہا ہے میں جناب علی تفسیر روح البیان بھی پڑھ دواں، اینج بالکل گل نہیں بننی۔ نوجوان ہاتھ اٹھاوے تے بولے سبحان اللہ۔ علامہ اسماعیل حقی فرما دینے میرے نبی نے فرمایا وَمَن مَّاتَ عَلَىٰ حُبِّ آلِ محمد صلی اللہ علیہ وسلم مَاتَ مُؤْمِنًا، میرے نبی نے فرمایا صحابہ جڑا بندہ میرے علی نال پیار کرے گا، میرے حسن نال پیار کرے گا، میرے حسین نال پیار کرے گا، میری بیٹی سیدہ زہرا دے در دا نوکر بن جاوے گا۔ میرے آقا فرما دے نے مار سارے آنے جانا ہے، جڑا اینا دی محبت لے کے جائے گا بے ایمان نہیں جائے گا، ایمان دی ڈگری لے کے جاوے گا۔ جڑا اینا دی محبت لے کے جاوے گا ایمان دی ڈگری لے کے جاوے گا۔ کنگ بریار وچ رہن والے ہو اگے حدیث دے الفاظ نہیں مکے، اگے کی کہندے نے وَمَن مَّاتَ عَلَىٰ، سارے بولو ہاتھ اٹھا کے سبحان اللہ۔ اگے کی کہندے نے وَمَن مَّاتَ عَلَىٰ
ماتا شہیدہ میرے نبی نے فرمایا لوگو جڑا میرے گھر والیاں نال پیار کرے گا جڑا انہاں دے در دا نوکر بن جاوے گا جڑا حسین دے نا دی بزم سجاوے گا جڑا حسین دے نا دی سبیل لگاوے گا جڑا حسین دے نا تے لنگر ونڈے گا حضرات الفاظ نہ ہون تے میں ذمہ دار ہاں فرمایا جدوں قیامت دا دن ہوے گا کوئی نمازیاں وچ ہی اٹھایا جائے گا کوئی حاجیاں وچ ہی اٹھایا جائے گا کوئی غازیاں وچ ہی اٹھایا جائے گا ذکر حسین کرنے والیوں تانو مبارک ہوئے جنہیں ساری عمر حسین حسین کیتا ہوئے گا جدو قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو شہیداں دیاں صفاں وچ اٹھاوے گا تے پھر کوئی ہاتھ تھلے نہ روے تے کی کہنا میں عظمت آل نبی ماشاءاللہ میرا خیال ہے اسی جدوں دے نعت خواں بنے ہیں یا جدوں دے مولوی بنے ہیں رانا صاحب ادو تو لے کے آج تک اسی شیر پہ سننے تے ہر بندے نو ہوندا ہے بزرگاں نو میں نہیں کہنا تنگ نہیں کرنا تے نوجوان دا ہاتھ تھلے نہ رہے تے کی کہنا میں قبلہ پیر تار شاہ صاحب دعا کرنگے یا اللہ جڑے تیرے نبی دے شہزادے دا ذکر کرے اور دیاں ساری یافتہ مصیبتاں دور کر دے تے کسے نوجوان دا ہاتھ تھلے نہ رہے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں پاجی ذرا ہاتھ اٹھایا ذرا ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا حضرات آج اے نہ سمجھا جائے کہ علامہ روف صاحب بس شیر ہی پڑھ گئے نے حضرات میرے بزرگ بھی بیٹھے نے بچے بھی بیٹھے نے جوان بھی بیٹھے نے سیدزادے بھی بیٹھے نے جڑے محفل پہ کراندے نے وہ بھی بیٹھے نے انج مدینے دا بازار ہووے او بولو یار ہاتھ اٹھا کے سبحان اللہ انج مدینے دا بازار ہووے ادھر میرے نبی دی آمد ہو گئی چھوٹے چھوٹے بچے پہ کھیل دے نے میرے نبی نے ایک بچے نو چکیا انج سینے نال لایا میرے نبی کبھی اس بچے دا منہ چم دے نے کدے متھا چم دے نے کدے ہونٹ چم دے نے کدے سینے نال لاؤ دے کدے سینے نال لاؤ دے نے تے کی کہندے نے صحابہ گواہ ہو جاؤ میں محمد نے اتنی دیر تک جنت وچ نہیں جانا جتنی دیر تک اس بچے نو اے دی ماں نو اے دے ابے نو جتنی دیر تک میں جنت نال نہیں کھڑنا میں محمد نے جنت وچ نہیں جانا غلام کہندے نے سونیا اے مدینے دے تاجدارا سونیا اس بچے دا کمال کیے جدی ماں نو بھی جنت وچ کھڑنا جے او جدے ابے نو بھی جنت وچ کھڑنا جے حسینی ماواں دے پترو توجہ کریا جے میرے نبی کہندے نے صحابہ اس بچے دا مقام اے کمال اے جتھے
मेरा हुसैन कदम रखदा है ए बच्चा ओथों ओथों चुमी जांदा सुबह कोई इन्होंने आखे कि जिक्र हुसैन करके आया मेरे नबी ने फरमाया सहाबा सहाबा इस बच्चे का कमाल है वे जरा जाके बई कमाल है वे हुजूर की कमाल है फरमाया मेरे हुसैन दे पिछे पिछे जांदा है ते जिथे जिथे हुसैन कदम रखदा है ते कदमां वाली मट्टी नूं चूमी जांदा है नहीं बोले पर हुण तू ना बोले तो फिर मैं जिम्मेदार और मुहम्मद ने एवें लोगों नूं नहीं दसिया कि जिहड़ा हुसैन दे कदमां वाली मट्टी नूं चूमे उन्होंने मुहम्मद सीने लावेगा आ मेरे बाबे ना राजी होन ते हाफज रऊफ नूं तुसां हुणे फड़ लैणा क्यों मेरे नबी हुसैन लई इन्ना कुछ कर रहे ने दोवें रुख जमीन ते दोवें रुख थोड़ी जी रिपीट दो ना मोहब्बत ना जरा है दोवें रुख जमीन ते उगदे ने एक अंब ते एक ए बगैन हुंदा कई मर्द दुनिया लई खास हुंदे कोई जिंदगी दा नस्बुल ऐन हुंदा कई मर्द दुनिया लई खास हुंदे हो ते कोई जिंदगी दा नस्बुल ऐन हुंदा अगली लाइन जड़ी मैं कहना चाहना वा कई दुख सिर तो पैर तीकर कोई सिर तो पैर ताई ओए चैन हुंदा ओ जेड़ा तखत ओ जेड़ा तखत ओ जेड़ा तखत बचावे ओ यजीद हुंदा जेड़ा दीन बचावे ओ हुसैन हुंदा ओ जेड़ा तखत अलामा साहब पैगाम ओ जेड़ा तखत बचावे ओ यजीद हुंदा हो ते जेड़ा दीन बचावे ओ हुसैन हुंदा ते फिर कोई हाथ थले न रहे तो की कहने ये दिल भी हुसैनी है हाय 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 जे महफिल थे ना पहुंचे तो मैं जिम्मेदार हाँ इंज नौजवान का हाथ बुलंद हो जावे ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी है ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी है ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी है ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी है अलहमद के अपना तो ईमान भी हुसैनी है अलहमद के अपना तो ईमान भी हुसैनी जिरा जिरा ईमान है सच्चा बाजू बंद करके अलहमद के अपना तो ईमान भी हुसैनी बड़ी तवज्जो जी बुजुर्गों की नज़र जुमला है बुजुर्गों की नज़र जुमला जी अज देखो ना रौनक लगी है कोई कहेगा पिंड वालियां दी मेहरबानी है क्यों जी उन्हें एडी सोहनी मसीत बनाई है एहतमाम किया लोग आ रहे हैं जा रहे हैं वो पखे लगे ने वजू हो रहा लोग आ रहे हैं मैं भी वजू करके आया बड़ा ठंडा पानी कोई कहेगा जी लामा सुबह सादक साहब की मेहनत है इन्होंने बच्चों को दसिया तो कोई नमाज पढ़ रहे हैं कोई कुरान पे पढ़ते हैं ये इन्हों की मेहरबानी है हजरात वजों जे मेरा जुमला तुम पी गए तो मैं बड़ा दुख रहेगा हजरात वजह की है ये बच्चों को कुरान पढ़ाते हैं फजर वेले भी
میرے رب نے فرمایا والذین یبیتون لربہم سجدا و قیاما. کوئی بندہ میرے نقطے نو ضائع نہ کرے. اللہ نے فرمایا کچھ او لوگ نے اوے جنہ دیاں راتاں کدی سجدیاں وچ گزر جاندیاں نے, کئیاں دیاں راتاں قیاماں وچ گزر جاندیاں نے. قدرت دے کارخانے دے وچ کچھ بندے ایسے بھی ہیں نے جنہ دی رات سجدے وچ گزر جاندی ہے, تے قدرت دے کارخانے وچ کچھ بندے ایسے بھی ہیں نے جنہ دا سجدہ مکدا ہی نہیں, رب دی رات مک جاندی ہے. جنہ دا سجدہ مکدا ہی نہیں, رب دی رات مک جاندی ہے. میرے رب دی جناب علی رضا اے بن گئی. کوئی انج دا بھی ہونا چاہیدا وے جڑا مینوں سجدہ کرے. حضرات تسی فجر ویلے اوندے ہو, آ کے سجدہ کر دے ہو, ظہر تو پہلا گھر ٹر جاندے ہو, ظہر ویلے اوندے ہو آ کے سجدہ کر دے ہو, عصر ویلے ٹر جاندے ہو, عصر ویلے اوندے ہو سجدہ کر دے ہو, مغرب تو پہلا ٹر جاندے ہو. حضرات رب دی رضا بن گئی. کوئی انج دا بھی ہوئے جڑا سجدہ کرے تے سجدے تو سر نہ چکے. واہ کربلا والے حسین, واہ کربلا والے حسین, میں تیری عظمت تو صدقے جاواں. جدو قیامت دا دن ہوئے گا کوئی نماز پڑھدا اٹھے گا, کوئی روزے دی حالت وچ اٹھے گا. میرے نبی نے فرمایا جڑا بندہ جڑی حالت وچ مرے گا اسے حالت وچ اٹھے گا. او ذکر حسین سنن والے ہو قیامت والے دن سارے قبراں وچ اٹھن گے. حسین تیری عظمت تو صدقے جاواں, تو سجدے وچ اٹھے, تو سجدے وچ اٹھے گا تے پھر کوئی ہاتھ تھلے نہ رہے تے کی کہنے. رونق ہے مسجد میں حسین کے صدقے سے, رونق ہے مسجد میں حسین کے صدقے سے, ہاتھ تھلے نہ رہے. رونق ہے مسجد میں حسین کے صدقے سے, منبر بھی حسینی ہے, آذان بھی حسینی ہے, منبر بھی حسینی ہے. پٹی صاحب ذرا ہاتھ اٹھایا جائے گا. منبر بھی حسینی ہے, آذان بھی حسینی ہے, رونق ہے مسجد میں حسین کے صدقے سے, رونق ہے مسجد میں حسین کے صدقے. آنکھو یار آنکھو, رونق ہے مسجد میں حسین کے صدقے سے, منبر بھی حسینی ہے, آذان بھی حسینی ہے, منبر بھی حسینی ہے, آذان بھی حسینی ہے, یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی حسینی ہے, منبر بھی حسینی ہے, آذان بھی حسینی ہے, منبر بھی حسینی ہے, آذان بھی حسینی ہے. کوئی مان یا نہ مانے اپنا تو عقیدہ ہے, کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے. ہر کار کے ہونٹوں پر, ہر کار کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے, ہر کار کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے, یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی. نعرہ تکبیر, نعرہ رسالت, دونوں بازو بلند کر کے نعرہ حیدری. عظمت و شان مصطفیٰ, عظمت و شان اہل بیت, مقامی اہل بیت. منٹ رہ گئے نے 9 کنے جی اتنے دیکھ لو جی منٹ کنے رہ گئے. منبر بھی حسینی ہے, آذان بھی حسینی ہے. یہ دی وجہ کی ہے, میرے حسین نے نماز پڑھ کے بکھائی ہے. بلا حسین نے وہ سجدہ کر کے بکھایا ہے. اج بندے کہن گے جی میرا تو جسم پلیت سی,
میرے تے کپڑے پلیز سی مینوں کم بڑا سی مینوں مصیبت بڑی سی حسین میں تیری عظمت تو صدقے جاواں انج 71 لاشاں دے وچ علی دا شیر کھڑا ہے توجہ جی جا کے بیاجی 71 لاشاں دے وچ علی دا شیر کھڑا ہے قدرت دیاں توجہ جا انج نا تقدیر دیاں اکھاں چ اکھاں پا کے نا میرا حسین کہندا ہے ہور دیواں ہور دیواں تقدیر دیاں اکھاں چ اکھاں پا کے میرا حسین کہندا ہے ہور دیواں اتوں آواز آئی اے حسین کیا تو ساڈے تے راضی ہے عرض کیتی یا اللہ میں اکبر دے کے بھی راضی ہاں میں اصغر دے کے بھی راضی ہاں اونو محمد دے کے بھی راضی ہاں قاسم دی جوانی لٹا کے بھی راضی ہاں اپنے ویر عباس دے بازو دے کے بھی راضی ہاں ننی سکینہ روندی وے کے بھی راضی ہاں یا اللہ بیمار سغرا روندی وے کے بھی راضی ہاں اللہ فرمایا ارجی الہ ربی کی راضیاں تم مردیاں اے حسین تو تے مر کے بھی ساڈے تے راضی ہے جا رب دا اعلانی تو مر کے بھی ساڈے تے راضی ہے جڑا قیامت تک تیرے نا تو مردہ رہے گا اسی دے تے بھی راضی ہے جڑا قیامت تک تیرے نا تو مردہ رہے گا اسی دے تے بھی راضیاں کنگ پریار وچ رہن والے ہو انج 71 لاشاں دے وچ علی دا شیر کھڑا وے ادھر ایک عجیب شکل دا انسان آ گیا انج خیمیاں وال جا رہا وے میرے حسین نے فرمایا اوے رک جا تو کون ہے تینوں پتہ نہیں اگے باپر دا سیزادیاں نے انج ہاتھ جوڑ کے کہندا وے سونیا میری وفات شک نہ کریا دے میں کوئی انسان نہیں میں تے اونا جنہ وچوں جنہ تیرے نانے کلو کلمہ پڑھ کے قرآن پڑھیا ہویا میں تے اونا جنہ وچوں سونیا میں تے اونا دا نمائندہ بن کے آیا ہاں سونیا مینوں اجازت دے دے میں درائے فرات دے جاواں انج کندا لاواں درائے فرات تو پانی جنابیاں نہیں لے کے آ جاواں میرے حسین نے فرمایا اوے جنہ تیریاں مہربانیاں پر یاد رکھ جس نانے دا تو کلمہ پڑھ کے اے طاقتاں لیاں نے میں اس نانے دی زبان چوسدا رہا اس نانے دی زبان چوسدا رہا واں تو تے مینوں پانی درائے فرات تو لے آ کے دینا وے میں اسے نبی دی نسل جنہیں ایڑی رگڑی سی رب نے آب زمزم جاری کر دیتا سی آکھیا ہوئے جنہ تو تے پانی اوتھوں لے کے آنا ہے میں تے پانی ایتھوں کڈ سکنا واں تے جن ہاتھ جوڑ کے کہندا علامہ صبح صادق صاحب کہندا سونیا طاقتاں اینیاں رکھنا طاقتاں اینیاں رکھنا ہے پتر پیاسے ٹور دیتے نہیں تے میاں صاحب نے ایویں نہیں آکھیا طاقت ہوندیاں طاقت ہوندیاں اوے لوکو زور نہ لایا طاقت ہوندیاں اونا زور نہ لایا تے بیٹھے نے من رضائیں او دنیا یوتوں او پیاسے ٹر گئے او دنیا اتوں او
پیاسے ٹر گئے اتے دین دنی دے او سائیں ٹائم نے میں تفصیل سے جاما ہوں میرے حسین پاک نے انج سارے خیمے والیاں سلام کیتا ہوئے اپنے پترانو سلام کیتا اپنی بیٹیاں نو سلام کیتا آخری سلام میرے حسین نے انج سجدہ زینب نو کیتا ہوئے تے میرے حسین دیاں انج اکھاں وچ اتھرو آگے نے سجدہ زینب ہاتھ جوڑ کے کہندیاں نے وے ویرا تو تے پتران دے لاشے اٹھائے نے تیریاں اکھاں وچ اتھرو نہیں آئے تو تے پانجیاں دیاں لاشاں اٹھائیاں نے تیریاں اکھاں وچ اتھرو نہیں آئے اپنے ویر دے بازو کٹھے کیتے نہیں اکھاں وچ اتھرو نہیں آئے اے حسین ہن کیوں رویا ہے تے میرے حسین کہندے نے اے باجی زینب مینوں ایک گل یاد آئی ہے آکھیا حسین کیڑی گل یاد آئی ہے میرے حسین کی کہندے نے جد معراج جد معراج اے نبی نو ہویا تے جبریل براق تھمایا علی جد خیبر نو چلے تے نبی پاک نے آپ چڑھایا ہن کوئی نہ رہ گیا ہے باقی تے جدوں وار حسین دا آیا تے خیمے چوں بی بی زینب نکلی او بی بی زینب نکلے اتے رخ تے برکا اے پایا میں صدقے او میرے واری ویرن لچڑ امبڑی دیا ہو جا میرے حسین علی مقام انج گھوڑے تے سوار ہو گئے نے انج گھوڑے نو ایڑیاں مار دے نے گھوڑا ٹردا ہی نہیں پھر ایڑی مار دے نے گھوڑا ٹردا ہی نہیں تیجی ایڑی ماری گھوڑا ٹردا ہی نہیں میرے حسین نے گھوڑے دے کان وچ آکھیا اوے گھوڑیا مینوں پتا ہے تو صبح دیاں لاشاں ٹو ٹو کے تھک گیا ہے پر تیرا حسین نال وعدہ آئی آخری باری میرے نال کربلا دے میدان ٹر جا اے دے بعد میں تینوں کچھ نہیں آکھاں گا جملہ ضائع نہیں کرنا گھوڑا کہندا وے یا اللہ جے ابراہیم نال چھری گل کر سکدی ہے میں تے حسین دا نوکر یا اللہ جے ابراہیم نال چھری گل کر سکدی ہے تے میں تے حسین دا نوکر جملہ فائنل جملہ آخری کہہ کے میں گفتگو ختم کر رہا ہوں عزیزہ نے مجھ سے بڑی توجہ جملہ آخری علامہ اقبال نے ایمی نہیں آکھیا کیڑا عشق ہے وہ بڑے بڑے کلندر دی گل آگی جے پورا خلاصہ تے پورا مغز جملہ پڑھے لکھے لوگ یقیناً بیٹھے ہوں گے میرے نال اعلیٰ پر اس گل تے داد دین تے نام مجبور ہون تے میں ذمہ دار ہاں علامہ اقبال کہندے نے آج جڑا میرے حسین نے عشق شروع کیتا ہے نا جدی انتہا کر دیتی ہے علامہ صبح صادق صاحب میں نہیں پتا کسی جملہ لینا ہے کہ نہیں لینا لیکن سیدہ دے قدمہ نہ صدقہ میں جملہ دینا چاہنا ہوں حضرات جو ڈاکٹر اقبال کہندے نے اوہی عشق وے جڑا وادی منا دے اندر حضرت ابراہیم تے اسماعیل نے شروع کیتا وے تے پھر عمدۃ الکامل فنا فی الشیخ
حضرت سخی سلطان باہو کہندے نے پھر میرے کو بھی نہیں رہا جاندہ آپ کی کہندے نے عشق حقیقی عشق حقیقی او سوئی جاننا عباس پٹی صاحب جنہ قتل مشوق دے اے منے ہو عشق نہ چھوڑنا تے مکھ نہ موڑنا پامیں سے تلوارا ایکھنے ہو او چتول ویکھنا اے راز سجن دا اے تے جا سن او سے اے بنے ہو سچا عشق توجہ دی سچا عشق حسین علی دا باہو او سر دیوے رازنا اے پنے ہو سچا عشق حسین علی دا واہو سر دیوے راز نہ منے ہو کہن دو منو پھر او جدوں سجدہ عشق میرے حسین نے کیتا نا حسین نے کیتا تو شاعر نے آکھیا اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اے پانچ امتحان بڑی توجہ خوف دا امتحان جاگ رہے ہو بھائی جاگ رہے ہو خوف دا امتحان قبلہ بھوک دا امتحان مال دا امتحان جان دا امتحان اولاد دا امتحان اے پانچ امتحان اللہ ہر بندے کو لیندہ ہر کلمہ پڑھنے والے کو ہر پڑھنے والے کو پر کسی کو پانچ امتحان کٹھے نہیں لے میں کی کہا گیا جملہ میں پہلے کہا دی فائنل ہے اے پانچ امتحان اللہ نے کدی کسی بندے کو کٹھے نہیں لے پر پنجے پرچے حسین دی بارگاہ چے 7 محرم دی فجر ویلے آگے جلہ جاگ رہا جملہ دلی میں کہنے ہیں اے پنجے امتحان علامہ صبح صادق صاحب اے پنجے امتحان میرے حسین دے 7 محرم دی فجر ویلے آگے نے عباس پٹی صاحب پورا سال جملہ یاد رہے گا 7 محرم دی فجر ویلے پنجے امتحان آگے نے حسین میں تیری عظمت تو صدقے جاواں 10 محرم دی اثر نہیں ہون دیتی پنجے ہی حل کر کے وغا دیتے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجا صاحب قبلہ شاہ جی اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو بھی ناز ہے میں دعا کروں گا یا اللہ اس سجدے دا صدقہ اس مسجد نو آباد فرما اس سجدے دا صدقہ قبلہ عباس پٹی صاحب انہوں نے صحت عطا فرما انہوں نے لمبی عمر عطا فرما جننے منن والے آئے نے پیار والے آئے نے جس طرح بھی آئے نے اس ذکر حسین دی بزم چ بیٹھے نے تیرے کار چ بیٹھ کے انہاں حسین دا ذکر کیتا ہے یا اللہ پاک حسین پاک دا صدقہ اور جڑی میں حدیثاں پڑھیاں نے انہاں فضائل دے صدقے تمام میرے نہ پہن پائیاں تے ویراں تے کرو فرما جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما قبلہ گلفام حیدر شاہ صاحب اور قبلہ پیر طاہر شاہ صاحب دعا فرمان گے حق کربلا میں ادا کر دیا جس نے حق کربلا میں ادا کر دیا اپنے نانا کا وعدہ وفا
کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا اس حسین ابن حیدر پہ لا مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا یا نبی سلام علیکہ سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ آقا غم شناس بھی تمہیں ہو یا رسول اللہ غم شناس بھی تمہیں ہو دل کے پاس بھی تمہیں ہو دل کے پاس بھی تمہیں ہو دل کو راس بھی تمہیں ہو دل کی آس بھی تمہیں ہو یا نبی سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ اور جس نے یہ محفل سجایا پڑھنے والا جو بھی آیا تے ہاتھ چوکے کی کہنے سونے ہاں سننے والا جو بھی آیا سننے والا جو بھی آیا سب پہ ہو رحمت کا سایہ یا نبی آقا رحمتوں کے تاج والی رحمتوں کے تاج والے رحمتوں کے تاج والے دو جہاں کے راج والے اور عرش کی معراج والے عرش کی معراج والے غم زدوں کی لاج والے یا نبی یا الہی واسطائے آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول بیٹھی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ الکریم الامین اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب جہنم وقنا عذاب المیزان اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء والاموات یا رب کریم محفل پاک دے اندر قرآن مجید فرقان حمیدی تلاوت کیتی گئی یا رب کریم تیرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر کیتا گیا یا رب کریم جناب امام حسن حسین رضی اللہ تعالی عنہ دی یاد دے اندر محفل کیتی گئی یا اللہ پڑھن والے اللہ سب نو عمل والی زندگی عطا فرما یا رب کریم صحت والی زندگی عطا فرما یا رب کریم جس مقصد دے واسطے محفل دا انعقاد کیتا گیا اللہ مقصد دے اندر کامیابی اور کامرانی عطا فرما
یا رب کریم پائی محمد باز صاحب اور انہوں نے تمام اہل و عیال تے اپنا کرم اور فضل فرما یا اللہ انہوں نے مال جان عزت آبرو دی حفاظت فرما یا اللہ زمینی آسمانی شرط محفوظ فرما یا اللہ زمینی آسمانی بلا وبات محفوظ فرما یا رب کریم تمام آن والے دے نیک مقاصد نو پوریاں فرما یا رب کریم نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے توسل دے نال اپنا کرم اور فضل فرما یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجیو خدا کے واسطے کربلائیں دور شہدائے کرب و بلا کے واسطے یا رب کریم پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے صدقے دے نال اپنا کرم اور فضل فرما یا رب کریم کربلائیں دور شہدائے کرب و بلا کے واسطے وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ صلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ الان ذرا غور نہ سماعت فرمائے ہو جے پیر طریقہ رہبر شریعت جناب پیر عبداللہ